اعلی حضرت امام اہل سنت دے علم دی ایک گل سنو تہاڈا ایمان تازہ ہو بھائی غلام مصطفیٰ صاحب ذرا توجہ نال گل سنیا ہے میرے اعلی حضرت نو اللہ نے کتنا علم عطا فرمایا علامہ شہاب الدین رحمت اللہ علیہ گل سنیا ذرا بڑی محبت والی علامہ شہاب الدین رحمت اللہ علیہ لاہور دے ایک بہت بڑے عالم دین گزرے یہ پاکستان بڑھن تو پہلے دی گل ہے سن 1921 تو بھی پہلے دی گل کیونکہ سن 1921 دے اندر اعلی حضرت دا وصال ہویا علامہ شہاب الدین فرمائندے ہیں کہ میں اعلی حضرت دا بڑا نام سنیا کہ بڑا توتی بولدا یاد دا پوری دنیا دے اندر آپ دا نام آئی علامہ شہاب الدین لاہور دے بہت بڑے عالم ہیں آپ فرمائندے ہیں کہ میرے ذہن وچ خیال آیا ونیا تا صحیح ون کے ویکھاں تا صحیح بھی اعلی حضرت ہے کی ہو جیا سبحان اللہ اچھی آواز وہ احمد رضا کی ہو جیا جنہوں اتنا اللہ نے علم دیتا ہے بہت بڑا عالم ہے آپ فرمائیں میں لاہوروں چلیا پیدل سفر ہوندے ہیں اس لئے گڈیاں اتنی زیادہ ہوندیاں کوئی نہ نے سارا ہندوستان دا علاقہ ہی میں ٹردہ تے انڈیا دے شہر بریلی دے اندر پہنچ گیا کیونکہ آپ بریلی دے اندر رہندے ہیں اس ویلے لوگ کھواں تو پانی بھریندے ہیں یہ نلکے تے موٹراں اتنی زیادہ کوئی نہ ہوندیاں ڈول لیونے رسیاں لیونیاں کھواں تو پانی بھرنا لے جاونا آپ فرمائیں میں بریلی پہنچیا کھوہ تے ویکھیا مرد عورتاں بچے بچیاں پانی بھر رہے ہیں میں تھوڑی دیر انتظار کیتا میں کہ بھی نماز عصر دا ٹائم جاندا پی ہے تے کسی طریقے نال مینوں پانی مل جاوے میں وضو کراں ہاں تے نماز پڑھ لواں ہاں نا کیونکہ عصر دی نماز ہے تے بڑی اہم نماز ہے تے پڑھنی ہے آپ فرمائیں میں سوچندہ کھلا تھوڑی دیر گزری عورتیں چلیاں گئیاں مرد ہی چلے گئے کنواں خالی ہو گیا ایک 8-10 سال دا بچہ ہے وہ کھوہ تو پانی بھریندہ کھلوتا ہے میں او دے نیڑے ہویا جلدی اس بچے دے موڈے تے میں ہاتھ رکھیا میں کہ میرا پتر مہربانی کر اے مینوں پانی دے چا تے مینوں وضو کرا چا جو نماز دا ٹائم ویندا پیا ہے میں نماز پڑھ لواں جو عصر دی نماز جاندی پئی ہے آپ فرمائیں اس بچے نوں جلے میں گل کیتی نا تو بچہ میرے منہ در ویکھ کے مینوں آدا جی پہلے تے دسو بھی تساں ہوندے کون ہو اگے میں تانوں ایتھے کدی ویکھیا تساں کون ہوندے ہو تے کتھوں آئے ہو علامہ شہاب الدین فرمائیں میں بڑی ٹور نال اپنا تعارف کرایا باہر دے علاقے وچ گیا ودا میں کہ میں علامہ مفتی ہاں میں لاہور وچوں آیا تے اعلی حضرت دا دیدار کرن آیا جنے بہت بڑا عالم جنے آپ فرمائیں جلے اس بچے نوں میں اپنا تعارف کرایا نا تے او بال مینوں آدے ہے سائیں تساں عالم ہو میں کہ جی میں عالم ہاں او بال آدے جنے تساں تا اپنے آپ نوں عالم دیو تے میرے نزدیک تساں جاہل ہو جانے آپ فرمائیں میں حیران رہ گیا بے نکا جیا بال ہو کے مینوں جاہل آ گیا میں نے کہا بیٹا تجھے ماں باپ نے تمیز نہیں سکھائی بڑوں کے ساتھ بات کرنے کا تجھے طریقہ نہیں ہے وہ جی تساں آ کے گالی غلط کیتی ہے میں تانوں جہل نہ آکھاں تا کی آکھاں تساں دیو میں عالم ہاں آپ نے فرمایا میں یار کیڑی گل کیتی ہے بھی تو میرے تے فتوی لا چھوڑیا اس آکھا جی تساں آئے ہو تے مینوں آدے ہو بھی مینوں پانی دے تے مینوں وضو کرا تے تساں عالم ہو تانوں مسئلے دا پتہ نہیں کہ وضو دے وچ اگر بندہ بغیر ضرورت دے بغیر مجبوری دے بغیر شرعی تکلیف دے اگر بندہ کسی غیر کولو مدد لوے تا وضو مکروہ ہو ویندا ہے او سبحان اللہ تعالی آپ پتہ ہے نا چھٹے والی قوم دھمی نال منہ تے چھٹا ماریا تا ساری دیہاڑو چھٹے نال وداری نماشی آ کے چھٹا ماریا تے روٹی کھادی تے سمن والا کام موڑ دھمی نال چھٹا وضو دا نماز پڑھیے تو وضو کریے اللہ سانو نماز پڑھن دی توفیق عطا فرمائے آپ فرمائندے کہ میں آکھیا میرا پتر تو مینوں جہل کیوں آکھے جنے تو مسئلہ غلط بیان کیتا تو توجہ ہے یار یا کوئی نہ یعنی وضو والا مسئلہ تساں کہ مینوں وضو کراتے وضو وچ کسے غیر کولو مدد لونا جائز بغیر عذر دے مدد لونا جائز آپ فرمائیں میں چوکتا ڈاڈا گیا ہوں بڑکا جی بال ہو کے تے مینوں جناب گل کر گیا شرمندہ ہی میں ڈاڈا ہویا ہوں بہرحال میں شرمندگی نوں مٹاون واسطے نا اس ویلے پانی کیونکہ مول ہی وکدا ہی تے دور لوگ نہ بھرن ویندے تے بچے جڑے نو فطرتی طور تے پیسے دے لالچی ہوندے نے میں چار نے جیب وچوں کڈے تے میں بال دی تلی تے رکھے میں کہ میرا پتر ڈھیر گلاں نہ کر اے پیسے لے لا تے مینوں پانی دے چا میں آپ وضو کر لیساں تو مینوں وضو نہ کرا آپ فرمائیں ہن جلے میں گل کیتی نا تے او بال ہاتھ دے اوتے پیسے لئی کھلوتا ہے تے میرے منہ در ویکھ کے آدا سائیں اگے تے مینوں شک آئی تے ہن پاک ہو ہائے ہائے اگے مینوں شک آئی ہن کی ہو گیا آپ فرمائیں مینوں مڑ جا لا گیا مینوں بڑا غصہ آیا میں کہ بھئی کیوں آکھیا تو مینوں جا اس آکھیا تساں موڑ غلط مسئلہ کر کھلوتے ہو او کیویں یعنی پہلے تساں آکھیا وضو کرا تے وضو وچ غیر کولوں مدد لونا بغیر عذر دے جائز ہے نہیں ہن تو مینوں پیسے دتے تے مینوں آنے پانی دے تے شریعت دا مسئلہ ہے جڑا نابالغ بال ہوئے چھوٹا بچہ ہوئے او دے نال خرید و فروخت کرنا ناجائز ہے نہیں سمجھ آئی یار میں سمجھا نہیں سکیا خرید و فروخت کرنا علامہ شہاب الدین فرماتے ہیں میں اس بچے کے قدموں میں گر گیا میں نے کہا بتا کہیں احمد رضا بریلوی تیرا نام تو نہیں ہے تو اعلی حضرت نہیں بچے کی اکھاں چوں آنسو آ گئے رو کے آدا نہیں میں اس بندے دا پتر جڑا اعلی حضرت دے گھر دا نوکر ہے انہاں دی جُتیاں
گھر دے نوکر دے پتر دا یہ مقام ہے تو اللہ نے احمد رضا کو کتنا علم عطا فرمایا ہائے ہائے جے علی دے نوکر احمد رضا کو اتنا علم ہے تو مڑ سونے علی کو کتنا علم ہو تو مڑ سونے نبی کو کتنا علم ہو